أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وشفينا ونبينا محمد عبد الله ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم لتسألن يومئذ عن النعيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك لنا محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام عزیز دوستوں بزرگوں بھائیوں جیسا کہ تساں تمام حضرات نو اس بات دا بخوبی علم ہے میرے بڑے بھائی برادر محترم ماسٹر حمید صاحب دے برادر کبیر یعنی بڑے بھائی محمد طاہر صاحب دے والد گرامی قدر دی وفات اور اس دار فانی تو رحلت فرما جانا پسمان گان واسطے ایک بہت بڑا صدمہ اور گہرا دکھ جس دکھ اور صدمے دے اندر اساں تساں تمام مسلمان برابر دے شریک ہاں دعا ہے کہ اللہ جل جلالہ جتنے مسلمان ایماندار اس دار فانی تو
رحلت فرما چکے اللہ سب دی مغفرت فرما دے اور اساں تساں جتنے دنیا دے اندر باقی زندہ لوگ موجود ہاں اللہ سب مسلمانوں نو ایسا عمل اور ایسا کردار اختیار کرنے دی توفیق عنایت فرماوے کہ جس عمل دے اندر اللہ دی رضا موجود ہوئے اور حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی راہ موجود ہوئے. چنانچہ دنیا دے اس عارضی جہان دے اندر ہر چھوٹے بڑے انسان نے اپنی محدود اور مخصوص زندگی دے ایام گزار کے اس نے اپنے مالک اور شہنشاہ کل دے سامنے پیش ہو. اس پیشی دا دنیا دا کوئی طبقہ انکار نہیں کر سکتا. دنیا دا کوئی فرد اس تو راہ فرار اختیار نہیں کر سکتا کہ اللہ پاک نے قانون ہی ایسا بنا دیتا ہے کہ جس نے دنیا کا جہان دیکھے ہے اس نے آخرت کا میدان ضرور دیکھنا ہے. جس نے زندگی کا مزہ چکھے ہے اس نے ایک دن موت کا ذائقہ اور مزہ ضرور چکھنا ہے. اور جس بندے نے موت کا ذائقہ چکھنا ہے اس نے اس ذائقہ چکھنے تو بعد اپنے مالک دے سامنے اپنی تمام تر گزشتہ زندگی کا جواب دے ہوگا. سب تو بڑا مرحلہ جڑا تیرے واسطے میرے واسطے جیڑی دنیا گزر چکی ہے انہاں تے بھی یہ مرحلہ جڑے لوگ اساں رہ چکے ہاں اساں تے بھی یہ مرحلہ جیڑی آمن والی دنیا اگلی نسل ہے اس تے بھی یہ مرحلہ گزرنا ہے کہ جدوں رب دے دربار دے اندر بندے نے پیش ہونا ہے اور رب دے سامنے او دی پیشی ہونی ہے آمنا سامنا ہونا ہے. اس دن رب نے بندے کو دنیا دی زندگی دے اندر اس جو کچھ کیتا ہونا ہے اور اللہ نے اس نو دنیا دی زندگی وچ جو کچھ عطا کیتا ہونا ہے اس ایک ایک چیز کے بارے میرے رب نے دن قیامت دے بندے کو آمنے سامنے سوال کرنا. بھائی جاگ دے پہ ہو تو سب تھکے تھا نہیں جڑے جاگ رہے ہو گفتگو سننا چاہتے ہو سبحان اللہ آخری تک اللہ دے پاک رسول مقبول صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی آوے تا کم از کم صلی اللہ علیہ وسلم آخ دیتا کرو. کیونکہ ساڑھا عقیدہ اور ایمان یہ ہے کہ جتنیاں نفلیاں عبادتاں اللہ نے مسلمان واسطے مقرر کیتے ہر نفلی عبادت تو زیادہ وزنی عبادت آمنہ دے لال تے درود پڑھنا ہے. اس واسطے آپ دا نام آوے تا کنجوسی نہیں کرنی چاہیے. نبی اسلام نے فرمایا سب تو بڑا بخیل قیامت والے دن میری امت جو او بندہ ہو سی جس دے سامنے میرا نام کسے بندے ذکر کیتا تے اس دی زبان جو درود نہیں پڑھیا گیا او بندہ بخیلہ وچوں دن قیامت دے اٹھ سی. ہن اللہ دے فضل نال تساں تے سارے سخی بیٹھے ہو تہاڈیاں ساریاں ثقافتاں ایک پاسے مگر آمنہ دے لال دے نام نامی اسم گرامی تے درود پڑھنے والی ثقافت ایک پاسے. ایک بندہ میرا خیال ہے اپنی دنیا دی ساری دولت اللہ دے نا تے خرچ کر کے لٹا دے میں اتنا درجہ اس بندے دا نہیں جتنا اس بندے دا درجہ ہے جڑا زبان دی سخاوت کر کے آکے صلی اللہ علیہ وسلم اور تصور نہ لاکھنا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. دن قیامت دے
اللہ دے دربار وچ اساں تساں سارے نے جواب دے ہونا، اللہ نے ساڈے کو سوال کرنا ہے اور اساں جواب دے ہونا ہے۔ اور اللہ پاک نے دنیا دی زندگی دے اندر جو عمل کیتا ہے، جو نیکیاں کیتی ہیں، جو اچھائیاں اور جو برائیاں کیتی ہیں، وہ ہر نیکی، ہر برائی، ہر عمل چھوٹا بڑا دن قیامت دے اللہ دے دربار دے اندر تیرے میرے رجسٹر کھول کے رکھ دیتے جانے، اور رجسٹر دے اندر ہر چیز موجود ہونی ہے، اور کسی چیز تو بندہ انکار بھی نہ کر سکسی۔ اللہ گواہیاں دے طور تے گواہ پیش کر کے تینوں ہر چیز دکھا دے سی، اور ہر چیز دا بندہ اپنی زبان نال اقرار کر سی کہ واقعی اللہ فرماتا ہے جی چھوٹی جی نیکی کیتی او بھی میں دکھا دے سا، جی معمولی جیاں جرم تے برائی کیتی او بھی دکھا دے سا۔ اس دن عدل ہو بڑے، انصاف ہو بڑے، برائی جتنی ہو سی اتنی سزا ہو سی، جتنی نیکی ہو سی اتنی اس کی جزا ہو سی۔ اللہ کریم فرماتا ہے اس دن جدو بندے دا ہر عمل اللہ دے دربار وچ پیش ہونا ہے، اس دن پھر یہ فیصلہ ہونا ہے کہ بندے دی نجات جس مسئلے وچ ہونی ہے نا، نجات او بندے دی نجات اللہ دے فضل تے رحمت نال ہونی ہے۔ حکم یہ ہے کہ نماز پڑھو، روزہ رکھو، حج کرو، زکوٰۃ ادا کرو، حلال کھاؤ، سچ بولو، فراڈ نہ کرو، جھوٹ نہ بولو، سود نہ کھاؤ، حرام نہ کھاؤ۔ یہ عمل دا حکم ضرور ہے، مگر دن قیامت دے اللہ پاک دے دربار دے اندر جس بندے دی نجات ہونی ہے او دا نامہ اعمال چیک کرنے تو بعد اللہ نے آکھنا جا میرے فضل نال بہشت برین دے اندر داخل ہو جائے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ معلوم ہوتا ہے اسا جتنے نیک بن جاواں، جتنے عمل کر لواں، مگر وقت بھی محتاج ہاں کس دے؟ اللہ دی رحمت دے، اللہ دی رحمت دے محتاج ہاں۔ اور یہ رحمت اللہ دی ایسی ہے کہ جڑی دنیا وچ ساڈی ضرورت ہے تے دن قیامت دے بھی ساڈی ضرورت ہے۔ ساڈیاں ضرورتاں، ساڈیاں لوڑاں تے ساڈے کم دنیا دے بھی اللہ دی رحمت تو بغیر نہیں ہو سکتے، تے دن قیامت دا جدو ہونا ہے اس دن تا بالکل واضح پتہ لگ وجنا ہے کہ اس دن ہی ساڈا کام کوئی اڑ گیا تا اڑ سی جے او دی رحمت نال نہ ہوئی، جے ساڈا بیڑا پار ہویا تے یقین ہوئے سی کہ او دی رحمت میرے نال شامل ہے۔ تا اللہ پاک نے اعلان فرما دیتا کہ لوگوں دنیا دے جہان دے اندر اللہ فرمایا میرا پیغمبر محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ فرماتا ہے میرا پیغمبر اعلان کر میرے بندیاں نو دس، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اے میرے پاک پیغمبر کل اپنی زبان نال اعلان فرما، یعنی اللہ جدو تیرے تک کوئی پیغام پہنچانا چاہتا ہے وہ پیغام تیرے تے میرے تک اپنے پیغمبر محمد کریم دے بصری زبان پہنچا دیتا ہے۔ اللہ فرماتا ہے میرا پیغمبر گل تا میری، پیغام تا میرے، سنہا تا میں متعلقہ، مگر میرا پیغمبر زبان تیری استعمال ہونی، گل تیرے کلو کراونی،
کیوں میرا پیغمبر میری گلاں پہنچاون دیاں ذمہ داریاں میں تیرے سر دے اوتے رکھیاں ہوئیاں نہیں اس وقت میرا پیغام پہنچا دے میرا پیغمبر تے انہاں بندیاں نال گل کر دے جڑے میرے بندے جنہاں نوں میں اپنے ہتھاں نال بنایا جنہاں نوں اپنی قدرت نال میں انہاں نوں پیدا کیتا دنیا دے اندر بھیج دیتا انہاں بندیاں نال گل کرتے میرا پیغمبر پیغام دے کے آ یا عبادی الذین اسرفوا اللہ فرماتا ہے آنکھ میرا پیغمبر انہاں بندیاں نو جڑے میرے بندے اسرفو زیادتی کر بیٹھے جرم کر بیٹھے گناہ کر بیٹھے نے غلطی کر بیٹھے نے اگر کوئی مجرم ہے تاوی او دا سہارا اللہ دی رحمت نے وجہ کے بڑھنا ہے اگر کوئی بندہ نیک تے صالح تے متقی پرہیزگار ہے تاوی او دا سہارا اللہ دی رحمت نے بڑھنا ہے اس وقت اللہ فرماتا ہے میرا پیغمبر اعلان کر میرے بندیاں نو سنیا تے پیغام دے دے پیغام کیڑا تے کیڑے بندیاں نو اللہ دے انہاں بندیاں نو پیغام دے جڑے میرے گناہگار بندے خطاکار بندے ناہنجار بندے انہاں نو میرا پیغام دے میرا پیغمبر کیڑا پیغام دے میں اللہ پاک فرماتا ہے انہاں نو تساں بڑیاں غلطیاں کیتیاں اپنے وجود تے بڑیاں زیادتیاں کیتیاں اسرفو علی انفسہم تساں اپنی جان تے گناہاں دا بھار رکھے ہوئے تساں اپنے وجود تے بڑے ظلم کیتے ہوئے بڑیاں زیادتیاں کیتی ہوئی نماز نہ پڑھنا اپنے نال زیادتی کیتی روزہ نہ رکھنا اپنے وجود نو تساں جوکھاں تے مشکلات وچ پایا سچ نہ بولنا اپنے وجود تے زیادتی کرنا اور روزہ نہ رکھنا اپنے نال زیادتی کرنا حق تے سچ دی گواہی نہ دیونا اپنے نال زیادتی کرنا کسے دا مال لٹ لینا او دے نال زیادتی نہیں اپنے نال تساں زیادتی کیتی اسرفو علی انفسہم اللہ دا جڑا کچھ بھی تساں کیتا ہے اپنی جان تے زیادتی کیتی ہے اپنے وجود نال ظلم تے زیادتی کیتی ہے مگر اللہ فرماتا ہے میرا پیغمبر یہ جتنیاں غلطیاں بھی کر کے آمن جتنے جرم بھی کر کے آمن انہاں نو آکھو تواڈے گناہ اتنے زیادہ نہیں جتنی میں اللہ دی رحمت وسیع ہے میں اللہ دی رحمت تا کنارہ بھی کوئی نہیں اس وقت انہاں نو آکھ لا تقنطوا من رحمت اللہ انہاں نو آکھ وقت بھی تساں میں اللہ دی رحمت نال امید رکھ کے آؤ مایوس نہیں ہونا کیوں اللہ فرماتا ہے جے تہاڈا معاملہ اڑ گیا تے میری رحمت نال تہاڈا معاملہ ٹھیک ہو جانا ہے کسے کھوبے وچ تساں کھوب گئے اپنی رحمت نال میں تانوں کڈھ دیساں کسے جگہ تے تساں آ کے اللہ دے عذاب وچ گرفتار ہو گئے تا اودے وچوں کڈھن دا ہکو ذریعہ ہے میں اللہ دی رحمت تہاڈے اوتے شامل آن ہو گئی تہاڈی نجات دا ذریعہ بن وجنا ہے اس وقت اللہ فرماتا ہے اعلان کر میرا پیغمبر کہ میری رحمت ایو جی چیز ہے جڑی گناہگار دے بھی کم آوے نیک دے بھی کم آوے دنیا دے بھی کم آوے آخرت دے بھی کم آوے سبحان اللہ ایویں ہے کہ کوئی نہ ساڈا سارا معاملہ کیدی رحمت دے سارے تے چلدا پیا والی یقین رکھنا پوسیدہ کہ ساڈا کامل مشکل کشا کون ہے اللہ ہی ساڈیاں ہر حالتاں نو سنبھال کھنن والا کون ہے اللہ ہی ساڈے گناہاں تے پردے پا کے رحمت دی بارشاں وساون والا کون ہے والی یقین ایمان بن وجے تے اللہ فرماتا ہے گناہ ہویا بھی صحیح تے مایوس نہ ہووی تیرے گناہ نو ان اللہ یغفر الذنوب جميعا سارے گناہاں دے تے رحمت دے بلڈوزر چلا کے انہاں نو تلے دبا چھوڑ سکتے میں فرشتے نو اس تک کیتے ہی کچھ نہیں
اے بندہ میرا ہاتھ میں ادھے نال اپنا معاملہ حل کر چھوڑے تساں اپنے رجسٹر چا کے سائٹ تے رکھ سٹو تے اس بندے نو میں اللہ دے حکم نال تے میں اللہ دی رحمت نال وجو بہشت دے دروازے تے چھوڑا کتنی وڈی اللہ دی رحمت ہے اللہ دی رحمت دا ہر بندہ محتاج ہے تو میں کی چیز ہوں حضرت آدم علیہ السلام 40 سال تک روندے رہے بہشت برین چو تیرا تے میرا بابا آدم تیری تے میری اماں حوا علیہ صلوات اللہ دونوں اللہ نے فرمایا چلو چلیے اور میری بہشت برین چھوڑ دے وہ تے دنیا تے ٹر ونجو جڑے ویلے دنیا تے آئے نے تے لباس بھی کوئی نہیں درختاں دے پتے توڑ کے تے اپنے وجود نال ڈھانپ کے گزارا کر رہے نے 40 سال توڑی روندیاں روندیاں آدم دی اکھاں وچوں پانی رون جو گئی ختم ہو گیا آدم علیہ السلام اپنی جگہ تے پریشان ہوندے پائن بھئی ہوا نکھڑ گئی آدم علیہ السلام تے ہوا دی جدائیاں پہ گئی نے حضرت آدم علیہ السلام او جناب کسے اور جگہ تے پہنچے ہوئے نے تے اما ہوا کسے اور علاقے دے اندر پہنچ گئی جدائی دے صدمے الگ آ گئے اللہ دی ناراضگی دے صدمے الگ آ گئے نے ہر پاسو صدمے تے ہر پاسو دکھ تے ہر پاسو پریشانیاں چل دیا رہیاں حتیٰ کہ ایک موقع ایسا بھی آ گیا حضرت آدم علیہ السلام میدان عرفات دے اندر پہنچے نے تے عرفات دے میدان دے اندر حضرت آدم تے حوا دی دوبارہ ملاقات ہو گئی ہے اس ملاقات دے اندر آدم علیہ السلام آکھن لگے او حوا بڑیاں مدتاں دے نکھڑ گیا بڑیاں مدتاں دیاں جدائیاں بھی پہ گئی ہیں تے نکھڑے بھی ہو گئے نے اللہ دی رحمت تو بھی دور ہو گیا بہشت برین تو بھی دور ہو گیا پکے پکائے کھانے مل دیا وہ بھی ساریاں چیزاں ختم ہو گئیاں ساریاں نعمتاں بھی اللہ نے واپس لے لیاں بہشت برین دے سیتے سلائے سوٹ بھی اللہ نے واپس لے لینے ہونتا بڑے بڑے معاملات جیسا پریشان ہو گیا مگر ہون سانو سوا اودی رحمت دے ہور کوئی شے نظر نہیں پیاندی ہون بھی ساڈی سنبھال اگر لینی ہے تا اللہ دی رحمت نے آ کے لینی ہے اور سانو سنبھالن والا بھی کوئی نہیں اور سانو پالن والا بھی کوئی نہیں اس وقت ہوا آج میں ایک سوچ سوچ کے آیا اس وقت تو آمین آکھنی ہے تے میں وہ سوچ اللہ دے سامنے اپنی پیش کرنی ہے آدم علیہ السلام جو دعا مانگنی شروع کیتی ہے بھائی ہوا نے آمین آمین آکھیے آدم علیہ السلام آدن اے میرا اللہ میرا اتنا تجربہ تا کوئی نہیں پہلی باری پھول گیا تے تو بہشتی جو کٹ چھوڑے آئی اسا زمین تے آ کے تنگ ہو گیا پریشان ہو گیا پریشانی دے عالم دے اندر اللہ ساڑے رون جوگا پانی بھی کوئی نہیں رہ گیا اکھاں ساڑیاں رتیاں ہو گئیاں وجود ساڑا خشک ہو گیا سانو نہ کھاون دی کوئی چیز مل دیئے نہ پیون دی مل دیئے اللہ پاکا بھاویں کچھ دے میں تے بھاویں نہ دے میں ایک گل تا اللہ میری من چاہ میں تیرے نال گل پہ کرے نا میرا اللہ یہ تو میرے نال راضی ہو ونجے تا مینوں دنیا دی ہور کسے شے دی ضرورت کوئی نہیں یہ تو مینوں اپنی رحمت عطا کر دے تا میرے سارے کم ہو وجنے بگڑیاں ساریاں بن وجنیاں نے سارا نظام میرا درست ہو وجنا ہے آدم علیہ السلام دے اللہ اپنے راضی ہون دا منیون دا جے مینوں طریقہ نہیں آندا مینوں ڈھنگ نہیں آندا تا کم از کم مینوں طریقہ تا سکھا دے کم از کم مینوں او گلاں کرن دا طریقہ سکھا دے جڑی گل نال تو راضی ہوندا ہے جڑی گل کرن نال تو خوش ہوندا ہے اللہ کہ او مینوں سکھا دے تے میں او گل چکرے ساتھ تو راضی تھی ونی حضرت آدم علیہ السلام نے جڑے ویلے انج کر کے گل کیتی ہے اس نے اللہ نو بھی رحم آ گیا اللہ نو بھی اس آدم علیہ السلام دی حالت ترس آ گیا 40 سال تو بعد اللہ فرماتا ہے فتلقا آدم من ربه کلمات
کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم فتلقى اللہ پاک فرماتا ہے آدم علیہ السلام نے منتا کر کے پورا زور لا کے آدم نے میرے کو او کلمے سکھ لے او گلاں سکھ لیاں جنہ کلمہ دے نال تے جنہ گلاں نال میں راضی ہونا آئی جنہ گلاں نال میں خوش ہونا آئی جنہ گلاں دے نال میں بندے دے نال راضی ناواں کرنا آئی او گلاں آدم رب ہی آدم نے سکھ لیا اپنے رب کول ایہو جی ذات ہی تو سکتا ہی ویکھی ہو سی جیڑی روس ونجے تے ناراض ہو ونجے تے اپنے راضی ہون دے طریقے بندے نو آپ سکھا دے سبحان اللہ اگلا ناراض ہوئے تو ساری زندگی ویکھنا نہیں چاہتا گل نہیں کرنا چاہتا اگر اس رب دی ذات تو قربان جاواں جس بندے نو پیدا کر کے اگر کوئی بندے کو بھول چک ہو بھی گئی ہے کہ ناراض ہو ونجے تے بندہ روندا روندا او دے دروازے تے ٹر ونجے اللہ فرماتا ہے والو دی جھولی نو خالی موڑ دیواں تے میں اللہ نو آندھی شرع میں کہ بندہ میرا ہوئے منگتا ہی میرے کول کھلا ہوئے جھولی میرے سامنے کھلائی کھلا ہوئے تے میں دے دامنے تے رحمت دے پھول نہ پاواں اللہ فرماتا اے رحمت میری گوارا ہی نہیں کرے دی بندہ آگئے آدم علیہ السلام تے اللہ فرماتا فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ جڑے ویلے اس میرے کولو کلمے سکھن آدم نے او دے سکھن نال ول او دے او کلمے بولن نال اللہ فرماتا ہے میں کہ کیتا تاب علیہ میں اپنی رحمت دے سارے برتن جا کے او دے پلٹ دیتے رحمت دے سمندر چلا دیتے وہ آدم علیہ السلام کلمے کیڑے سکھے جڑے کلمے بولے تے اللہ پاک آپ راضی بھی ہو گیا ہے خوش بھی ہو گیا ہے اور وہ تو رحمت دے بدل بنا کے تے بارش برسا کے تے آدم علیہ السلام دیا جھولیاں بھر دیتی ہیں وہ کلمے قرآن پاک ہے جائے کالا آدم بھی بولے تے آدم دی بیوی مائی حوا نے بھی او کلمے دوہاں نے کے بولے او کلمے بولے او کلمے میرے خیال ہے توانو میں نو سکھنے چاہی دے چونکہ ضرورت ہے ساریاں دی ہے نا آدم تا ساڑا باپ ہے نا اساں آدم دی اولاد آدم علیہ السلام کو لو اتنی بھول چک ہوئی اللہ کہے جی اس درخت دے نیڑے نہیں وجنا تے جدوں عرصہ گزر گیا آدم دے ذہنی چک گالی اتر گئی درخت دے نیڑے چلے گئے اس سے گل تو اللہ ناراض ہو گیا تے اساں کتنے معاملات کیتے ہوئے اللہ نے سانو کتنی چیزاں تو منع کیتا ہے اساں کسی چیز تو رکے توجہ ہے ساری تا فطرت انج بن چکی ہے جیڑی جگہ تے لکھیا ہو نا یہاں گاڑی کھڑی کرنا منع ہے اتھاں ہی بریک لاسا اسا گڈی اتھے کھڑی کرنی ہے یعنی ساری فطرت ہی الٹی ہو چکی ہے جیڑی چیز تو منع کرنا ہے کام وہی کرنا ہے اللہ کے سود نہیں کھاونا ایسا کہ سود دا نام مٹا دے سا ایسا کہ دا نہ کاروبار ہے ایدہ نہ بزنس ہے ایدہ نہ کمیشن ہے اس سود دا نام بدلا دیتا ہے مگر سود کھاونا نہیں چھوڑیا اس اللہ دی منی اللہ ناراض کیتا اس کے نہیں کیتا توجہ ہے اللہ فرمایا جھوٹ نہیں بولنا اے آدھا جھوٹ بغیر کاروبار ہی نہیں چلتا نظام دنیا ہی نہیں چلتا یہ ساری زندگی دے اندر بنیاد اس زندگی دی ساری کس تے رکھی ہوئی ہے جھوٹ تے رکھی ہوئی ہے توجہ ہے بھائی مطلب ہے کہ جنہ چیزاں تو اللہ ناراض ہوتا ہے تے اللہ منع کرتا ہے اساں وہ سارے کام کر رہے ہیں تے یہ مطلب ہے کہ ساڑھے نال دا گناہگار اور کوئی نہیں تو آدم علیہ السلام علی دعا سب تو زیادہ سانو ضرورت ہے
کہ اساں دعا کر کے تے اپنے ناراض رب نو راضی کرن دی کوشش کراں بالا دوویں بول پین میاں بیوی بول پین عرفات دے میدان تے بولن اس جگہ تے بولن جتھے حاجی کٹھے ہوندن تے اونچی پہاڑی تے چڑھے کھلے ہوندن جدا نام ہے جبل رحمت سبحان اللہ اس پہاڑی دا نام بھی جبل پہاڑ نو آدن تے رحمت اللہ دی اس فوار نو آدن جڑی بندے تے آوے تے کم چل ونجی اس جبل رحمت میاں بیوی کٹھے ہو گئے ہن آدم نے آکھیا میں ڈھنگ نال اپنے اللہ نال گل کرنی ہے او ہوا تو نال نالا بھی نہ کھڑی اس نے آدم علیہ السلام نے پتہ کہ آکھیا ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين توجہ ہے پہلے جڑی میں آیت پڑھی ہو دے اللہ اعلان کر کے اندے میرا پیغمبر آکھنا بندیاں اسرفو علی انفسہم جنہاں نے ظلم کیتا اپنی جاناں تے جنہاں زیادتیاں کیتی اپنی جاناں تے او کام کر کے جنہاں کماں تو میں منع کیتا تے او رکے کوئی نہیں جنہاں کماں تو منع کیتا تے او رکے کوئی نہیں او ظلم کیتا انہاں نے او کام کر کے اس نے نزدیک جا کے انہاں ظلم زیادتی کیتی آدم علیہ السلام یادا کھلے ربنا ظلمنا انفسنا اللہ اے جڑا تو درخت تو منع کیتا بھی تے میں کچھ دنوں تو بعد چلا گیا یہ وجڑا میرا اللہ میں اپنے آپ نال زیادتی کیتی اپنے وجود تے میں زیادتی کیتی اللہ میں اقرار کھلا کرے نہیں میں منے دا کھلا لیکن اللہ ایک گل اگلی بھی سن گئے وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا اگر میں بھول گیا اللہ تو میرے نہیں بھولیا میں بھول گیا میں بھول ونجن والی چیز انسان نسیان وچ ہوئے یعنی انسان ہوئے جڑا بھول چک دا شکار ہوئے اللہ تو تا میرا او رب لا یذل ربی ولا ینسا رب دا کمال نہ بھولنا رب دا کمال نہ پھسلنا اللہ بندہ پھسل بھی ویندا ہے بندہ بھول بھی ویندا ہے بندے کو بھول چک بھی تھی ویندی ہے لیکن میرا اللہ اے نہ بھولن کمال تیرا ہے نہ مرنا کمال تیرا ہے نہ سمنا کمال تیرا ہے نہ تھکنا کمال تیرا ہے بندے دا سہ وجنا بھی کمزوری ہے بندے دی کھاونا بھی کمزوری بندے دی پیمنا بھی کمزوری بندے دا جاگ نہ سکنا بھی کمزوری بندے دا تھک ہار وننا بھی کمزوری بندے دا مر وننا بھی کمزوری اللہ اے کمزوریاں میرے نال لگیاں میں اپنی کمزوری دا اقرار پہ کردا اے میرا اللہ تو کمزوریاں تو پاکے بھلن تو بھی پاکے تھکن تو بھی پاکے سمن تو بھی پاکے تے مرن تو بھی پاکے اس وقت موتی ساڑے نال لگی بھول چک بھی ساڑے نال لگی غلطی بھی ساڑے نال لگی نیندر بھی ساڑے نال لگی تھکاوٹ بھی ساڑے نال لگی اے میرا اللہ یہ اسا بھول ونجا تے تو بھی بھول ونجے تے ساتا رول گئے ساڑا تول پرسانے حال کوئی نہیں اس وقت اللہ جدہ تو نے بھولن والا جے وال تو میری غلطی تے پردہ نہ پاوے وال تو میری غلطی نو معاف نہ کرے وال تو میری بخشش نہ کرے اور بخشش کر کے میری غلطی تے پردہ پا کے اتے رحمت دی بارش وسا کے اور نشان بھی نہ مٹاوے تَلَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ
ول بندہ گھاٹے ہی گھاٹے وچ جا سکتا ہے، کدے فائدے والے پاسے بندے دا پیر نہیں جا سکتا۔ آدم نے اللہ نو اقرار کر کے آکھیا میں اپنے وجود تے ظلم کیتا ہے جڑا تیری گل نہیں مننی، تو آکھے ہی وقت میں جان کے بھی نہیں کیتا، میں بھول کے کیتا ہے۔ اللہ اے زیادتی تا ہو گئی، اِلَّمْ تَغْفِرْ لَنَا، اگر تو بخشش نہ کرے، اگر تو معافی نامہ نہ دے، وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا، اور تو رحمت دی فار تے بارش نہ چلاویں تے ول میرا نتیجہ خسارہ نقصان ہے۔ آدم نے جڑے ویلے اللہ نو ایج کر کے منایا، اس لئے اللہ پاک نے فرمایا میں آدم دیاں ساریاں معاف کر چھوڑی، میں آدم نال راضی نامہ کر لیا۔ کیا کر لیا؟ راضی نامہ ہو گیا۔ کیا مطلب؟ آدم نے رحمت منگی، آدم نے رحمت اللہ کو رحمت منگی ہے، مانگ کے اللہ کو طلب کی تھی، اس رحمت طلب کی تھی، اللہ نے خالی نہیں مڑن دیتا، جھولی بھر دیتی۔ معلوم ہوتا ہے ساڑیاں جھولیاں بھرن والا کون ہے؟ اللہ ہی۔ اساں جتنے بھی ہاں اساں خالی جھولی پھیلا کے منگتا سکتے ہاں، اور جھولیاں بھر کے ساڑیاں ضرورتاں پوریاں وہ ہی کوئی کر سکتا ہے، اور کسی دا واسطہ کام کوئی نہیں۔ اس تو معلوم ہوتا ہے کہ نبی ہے تاوی اللہ دی رحمت دا محتاج ہے، یہ امتی ہے تاوی اللہ دی رحمت دا محتاج ہے، یہ کوئی پیر فقیر بن کے آیا تاوی اللہ دی رحمت دا محتاج ہے۔ اللہ فرماتا ہے نبی دی نبوت چلے تا میری رحمت، پیر دی ولایت چلے تا میری رحمت، ہاں ہاں تیری امیری چلے تا میری رحمت، تیرا کھانا پینا چلے تا میری رحمت، تیری صحت ہوئے تا میری رحمت، تیری عزت ہوئے تا میری رحمت، تیری شان شوکت ہوئے تا میری رحمت۔ یہ میری رحمت تیرے نال نہیں تا تیرے کول ککھ بھی کوئی نہیں، یہ میری رحمت آونجے جتھے ککھ کوئی نہیں اتھے لکھ ہو جائے۔ سبحان اللہ۔ تا نبی کریم نے ایک موقع تے فرمایا، توجہ ہے بھی ستے تا نہیں پہ تو سب تھک تا نہیں گئے، تو انہا ٹائم نیڑے لگا پہ ہے، اس واسطے میں آدھا بھی توڑا ٹائم ہی سایہ نہ ہوئے تو گل ہی تو اللہ دی رحمت دی سنا دے وہاں، چونکہ اصل تو سب محتاج کس دی رحمت دے ہاں، بولو بولو، آدم تیرا تے میرا باپ دی رحمت دا محتاج ہے، تے اولاد تو اس تو زیادہ ہے کہ کوئی نہ، اور آدم علیہ السلام تے اللہ دا محبوب بندہ ہے، جس رو اللہ پاک نے اپنی رحمت دے ہتھا نال جدا وجود تیار کیتا ہے۔ اتنا پیار اس رب نو آدم نال کہ بھول چوک کی غلطی بھی ہو گئی، وال فرشتے ایک دیہاڑے آکھن لگے ان اللہ تو آکھیا بھی یہ میرا آدم پیارا بندہ ہے تے اینو تساں سجدہ چا کرو، ایدی عزت واسطے ایدی حرمت واسطے۔ اللہ ایدے کولو سجدے کروائے ہانی جڑا کل تو آکھے درخت دے نیڑے نہ ونجی تے او وقت کچھ عرصے تو بعد اس درخت دے نیڑے چلا گیا، ایدے کے جھکایا ہی۔ اللہ اکبر، انہاں آدم دے خلاف اے شکوہ کیتا، اللہ نو اے شکوہ ہی برداشت نہ ہویا۔ اللہ فرماتا وَلَقَدْ أَهِدْنَا إِلَىٰ آدَمَ مِن قَبْلُ فَنَسِيَ وَلَمْ نَجِدْ لَهُ عَزْمًا۔ اللہ فرماتا ہے مینوں خدا ہون دی قسم ہے، او میرے فرشتے ہو تساں اتوں دیاں گلاں جان دیو، اندر دے حال نہیں جان دے، میں اندر دی حقیقت نو جاندا۔ تساں تا ظاہری طور تے ویکھے جو آدم اس درخت دے نیڑے چلے گئے، اس درخت نو کھا لے استعمال کر لے، میں انہوں بہشت بری چوں کڈ دیتا ہے۔ تانوں تا اتنی گل دا پتہ ہے، تانوں اندر دا پتہ کوئی نہیں، او میں اندر دی گل دساں۔ وَلَقَدْ أَهِدْنَا إِلَىٰ قبلو فناسیا ولم نجد لہو عظما۔ مینوں اپنے خدا ہون دی قسم، میں آدم نال وعدہ لے آئی کہ درخت دے نیڑے نہیں ونجنا، آدم مینوں وعدہ دیتا ہی کہ میں نیڑے نہیں ونجنا، لیکن میں تانوں اندر دی گل دساں، میرا آدم کیوں نیڑے لگا گیا تے کیوں کھائے تے کیوں چکھے سی، اس وقت فناسیا
میرا آدم شودا بھول گیا ہے جان کے نہیں کم کیتا بھول کے کیتا ہے ولم نجد لہو عظما تساں ظاہر نو ویکھے میں آدم دے اندر دل والے خانے نو ویکھے او دے دل والے خانے وچ میرے خلاف کرن دا ارادہ بھی کوئی نہ سبحان اللہ اللہ صفائیاں بھی آپ دے وے اے رحیم ذات کے کوئی نہ ناراض بھی ہوئے فرشتہ گلہ کیتا برداشت نہیں کیتا صفائی نال دے دیتی یعنی تاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے فرمایا او لوگو لئی یرجیا احدکم عملہ جتنے تساں لوگ ہو اللہ دے پیغمبر نے فرمایا اپنے عمل تے ناز نہ کیتا کرو اپنی نمازاں تے ناز نہ کیتا کرو اپنے روزے تے حج زکات صدقات خیرات تے اپنی سخاوت تے ناز نہ کیتا کرو نبی کریم نے فرمایا لئی ینجی احدکم عملہ مینوں اللہ سچے دی قسم ہے کسے بندے نو دن قیامت دے او دے عمل دی وجہ نال نجات نہیں ملنی نجات نو ملنی ہے تے اللہ دی رحمت نال ملنی ہے سبحان اللہ اللہ دے پاک پیغمبر اللہ ہوتا عمل تا اسا کر دیاں جو حکم ہے عمل کرن دا حکم ہے اور انہاں عملہ دی وجہ نال بندے دے جنت وچ درجے بلند ہو سن بندے دے درجے بلند جویں نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے تے درود شریف پڑھ سی یہ ایک عمل ہے یہ کیا ہے عمل ہے آپ نے فرمایا اللہ دے 10 درجے بلند کر سی اللہ اس کو 10 نیکیاں دے سی اللہ دے 10 گناہ مٹا دے سی تے معاف کر دے سی اور اے درجہ جڑا ہوتا ہے عمل نال ملتا ہے تے جڑی جنت دا داخلہ ہے وہ اللہ دی رحمت نال داخلہ نماز روزے نال نہیں ملنا داخلہ ملنا ہے رحمت نال داخل ہون تو بعد جنت دے بلند درجے تے رفتاں تے ترقیاں جڑیاں ہونیاں نا جڑے پھول لگے اندر ون کے ترقی والے پھول جڑے آدے اساں او ون کے عملاں دی بنیاد تے لگ سن کے نماز کس طرح پڑھی ہے روزہ کس طرح رکھیا حج کتنے کیتے عمرے کتنے کیتے نیکیاں کتنی کیتے سی نفلی کتنی پڑھدا رہیا تہجد کتنی پڑھدا رہے اے انہاں نیکیاں دی بدولت جنت وچ اعلی مقام ملدے وجنے بندے تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا ینجی احدکم عملہ کسے بندے نو اپنے عمل تے ناز نہیں کرنا چاہیدا جو اپنے عمل نال اس جنت داخل نہیں ہونا انہوں نجات کوئی نہیں ملنی صحابہ کرام نے حیران ہو کے پوچھا یا رسول اللہ ٹھیک ہے اساں کمزور لوگ ساڈے عمل دے اندر اتنا اخلاص نہیں ہونا اتنا خلوص نہیں ہونا لیکن ولا انت یا رسول اللہ تہاڈا عمل بھی مکمل تہاڈی نیت بھی مکمل تہاڈا ارادہ بھی مکمل تہاڈا خیال بھی مکمل تہاڈا اعلان بھی مکمل تہاڈا پیغام بھی مکمل تہاڈی عبادت بھی مکمل تہاڈا سجدہ بھی مکمل تہاڈا رکوع تے سجود بھی مکمل تہاڈی زکات تے نماز بھی مکمل تہاڈی تے ہر چیز کامل ہے تواڈے بارے کیا خیال اساں رکھنا اللہ دے پاک پیغمبر فرماندے نے میری ہر چیز مکمل ہون دے باوجود اللہ نے مینوں عزتاں بھی بڑیاں دتیاں نے اللہ نے مینوں رحمت للعالمین بھی بنا کے بھیجا ہے اللہ مینوں نذیر بنا کے بھی بھیجا ہے بشیر بنا کے بھی بھیجا ہے سراج منیر بنا کے بھیجا ہے امین بھی بنایا حسین بھی بنایا جمیل بھی بنایا کریم بھی بنایا وسیم بھی بنایا حبیب بھی بنایا طبیب بھی بنایا نصیب بھی بنایا قریب بھی بنایا تے اکمل بھی بنایا تے اجمل بھی بنایا اکبر بھی بنایا تے اجدر بھی بنایا تے اظہر بھی بنایا اسد بھی بنایا تے اشرف بھی بنایا تے ادرب بھی بنایا میں اولا بھی ہاں تے آنا بھی ہاں تے عرفہ بھی ہاں تے اکمل بھی ہاں اجمل بھی ہاں تے اجود بھی ہاں تے انور بھی ہاں تے احمد بھی ہاں تے اقوی بھی ہاں تے تقوی بھی ہاں حکیم بھی ہاں عظیم بھی ہاں طبیب بھی ہاں وسیم بھی ہاں نصیب بھی ہاں یتیم بھی ہاں تے کریم بھی ہاں تے طبیب بھی ہاں اتنے درجے دے باوجود مگر میں محمد بھی جنت چوننا ہے اللہ ایتخمد
ارادنی اللہ برحمتی میں بھی جنت وچ داخل ہونا ہے اللہ فرماونا ہے چل میرا محمد میری رحمت نال چلا جا سبحان اللہ چل میرا محمد میری رحمت تیری انتظار کر رہی ہے اور بہشت برین دے دروازے کھلنے ہی تائیں یہ میں محمد اللہ دی رحمت دا ٹکٹ لے کے ویسا اگر بہشت برین دے دروازے تے ویسا اگر رضوان بہشت کھلاؤں ہے اس میرے پہنچن نالی دروازے کھول دے تے ساری دنیا حیران ہونی ہے آدم آیا تا دروازے نہیں کھلے نوح آیا دروازے نہیں کھلے یعقوب تے یوسف آیا دروازے نہیں کھلے یونس علیہ السلام آیا موسیٰ کلیم اللہ تے عیسیٰ روح اللہ آیا دروازے نہیں کھلے ہون کیوں کھلے ابو رضوان بہشت میں اکھڑے بابے ہازا عمر تو مینو حکم ہی یہ ملے ہے کہ جے توڑی وضحا دے چہرے والا ناوے جنت دا دروازہ ہی نہیں کھولنا جے توڑی واللیل دیا زلفہ والا ناوے اس ویلے توڑی دروازہ ہی نہیں کھولنا جے توڑی لواء الحمد دے جھنڈے والا ناوے اس ویلے توڑی دروازہ ہی نہیں کھولنا دروازہ کھولنا ہے مگر میرے کو ٹکٹ اللہ دی رحمت دا نال ہونا ہے تے تا دروازہ کھلنا ہے معلوم ہو گیا کہ میں بھی رحمت دا محتاج تساں بھی رحمت دے محتاج پیر فقیر بھی رحمت دے محتاج ہر چھوٹا بڑا نیک گناہگار انسان مردے تے بھاویں عورت نیک تے بھاویں برے رحمت سہارا اسے اللہ دی بن سکتی ہے اور تیرا میرا سہارا بنن والا کوئی نہیں توجہ ہے نبی علیہ السلام نے ایک بندے دا حال سنایا صحابہ کرام نو تے او بندہ ہاں بنی اسرائیل دے دور دا پرانے دور دا گزرے ہوئے دور دا تو انہوں سنا دے واقع نہیں تواری چپ جڑی ہے ٹھیک نہیں چپ دا مطلب ہے کہ ہن ہر شے چپ ہو ونجے ہن تساں چپ ہو گئے تو میں ہی چپ ہو ونجا بل یاری دا مزہ تے نہ آیا نا تساں بولے سو تو میں بولے سو اللہ اکبر اللہ دے پاک رسول نے صحابہ کرام نو ایک قصہ سنا دیتا کہ لوگو جڑی گل میں تواڈے نال کیتی نا کہ عمل تے ناز نہیں کرنا اپنے سجدے رکوع تے تہجد تے لمبیاں لمبیاں رکعتاں تے ناز نہیں کرنا ناز کرو تو اللہ دی رحمت تے ناز کرو کیونکہ او دے بغیر تواڈی ساری نجات نہیں ہوگی اللہ دے پاک پیغمبر نے فرمایا گزشتہ امتاں دے اندر ایک بندہ ہے بڑا نیک تے عابد بندہ او دے دل دے اندر خیال آیا ہے کہ میں عبادت اللہ دی انج کراں جو دنیا دا ہور کوئی کم نہ ہوئے صرف اللہ دی عبادت کراں اس خیال نال اس بندے نے آکھے جے میں گھر ٹکیا رہاں بال بچے دے جھنجھٹ جڑے نو مینو عبادت نہیں کرن دیندے دنیا دے کاروبار تے دھندے تے دنیا دی سیاستاں مینو کم عبادت والا نہیں کرن دیندیاں اس واسطے انج کراں جو علاقہ بھی سارا چھوڑ ونجاں اپنے بال بچے بھی چھوڑ کے تے ایسی جگہ تے ڈیرا لاواں جتے ہکی ذات ہوے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا حاضر الا اللہ لا ناظر الا اللہ لا حاکم الا اللہ لا عالم الا اللہ لا بصیر الا اللہ لا خبیر الا اللہ لا قادر الا اللہ لا ظاہر الا اللہ لا باطن الا اللہ لا کامل الا اللہ لا اول الا اللہ لا آخر الا اللہ لا عظیم الا اللہ لا رحیم الا اللہ لا کریم الا اللہ ہکو اللہ ویکھن والا ہوے اور مینوں ویکھے ہی کوئی نہ تاکہ میں جڑی عبادت کراں تا او دے واسطے کراں دے وچ ریاکاری بھی نہ ہوے کسے نوں دکھلاونا بھی نہ ہوے خوش کراں تا اللہ نوں کراں وکھاواں تے اللہ نوں وکھاواں راضی کراں تے اللہ نوں راضی کراں ہاں او دے کولوں ثواب تے بدلہ تے اجر لواں تے اللہ کولوں لواں اس ارادے نال آبادی چھوڑ دتی اپنے بال بچے تے خاندان نو چھوڑ کے ٹر گیا جنگلاں دے اندر ایک جزیرے وچ ون کے ڈیرا لا دیتا جتے ایک درخت کھلوتا ہے انار دا
ایک درخت انار دا ہے او دے نال ایک چشمہ پانی دا چلنا پہ اتھے ون کے مصلی بچھا دیتا ہے عبادت شروع کر دیتا ہے تے آدھا ہے اللہ میں بال بچے تیرے واسطے چھوڑ آیا اللہ میں سارے جہان دیا آبادیاں چھوڑ کے جنگل بیابان سرات ویران علاقے وچ ڈیرا چلا ہے اس وقت میرا اللہ ہن میں کماون جوگا بھی کوئی نہیں کم کان جوگا بھی کوئی نہیں ہن تیری عبادت میں نہیں چھوڑے دا تے رزق دیونا تو نہ چھوڑی رزق تو دتیا تے سجدے میں کیتیاں وا اللہ دا کرنا ایسا ہویا اللہ نے اس انار تے پھل تے پھل لا دیتے اس بندے نے ایک انار توڑنا او کھا لینا چشمے دا پانی پینا تے اللہ ساری پیاساں تے بھوکاں دا علاج کر دیونا سبحان اللہ عبادت کردا رہیا بڑی مدت مدیدہ تھوڑی عبادت کرتا رہ گیا حتیٰ کہ اس بندے دی اللہ نے عمر اتنی لمبی کی تھی کہ 500 سال دا عابد 5 صدیاں توڑی اللہ نے اس رو عمر عطا کر دیتی وہ عبادت وچ لگا رہا انار کھاندا رہا چشمے دا پانی پی کے تے اللہ دا شکر ادا کر کے آدا الحمدللہ اللہ تیرا شکر ہے کہ اس جنگل دے اندر مینوں روٹی تیرے دا انتظام کر دیتا ہے معلوم ہوندا ہے بندہ جتھے بھی ٹر وٹے اللہ دا وعدہ ہے کہ تیرا رزق میں پورا کرنا ہے سبحان اللہ تیرے ہاتھ ہلاون نال رزق محتاج کوئی نہیں میرا تیری محنت مزدوری دا محتاج کوئی نہیں بندہ جتھے بھی ہوئے جڑے حال دے اندر بھی ہوئے بندے دا رزاق کون ہے ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین واللہ خیر الرازقین ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ دے بندے نو میں رزق اس رنگ چ دینا کہ دیون ویلے میں کدے گنیا بھی کوئی نہیں سبحان اللہ میں کدے شمار بھی نہیں کیتا بغیر حساب تے بغیر شمار دے بندے دیاں جھولیاں بھری رکھدا رزق نال نعمتاں نال انعام نال صحت دتی اللہ دی نعمت بے شک جوانی دیتی اللہ دی نعمت طاقت دیتی اللہ دی نعمت زبان دیتی اللہ دی نعمت اکھ دیتی اللہ دی نعمت اللہ نے نعمت نال بندے نو مالا مال جویں کیتا ہے انہیں رزق دا بھی وعدہ کیتا کہ پکھا بندے نو اللہ نہیں سمن دیندا کسے نہ کسے پاسوں دا انتظام کر کے تے اودی جھولی رزق نال بھر دیندا ہوندا ہے او بندہ بیریا عبادت کرن والا اتنی لمبی عمر پاون والا جڑے ویلے بڑھاپے دی عمر تے پہنچا اس لئے آکھن لگا اللہ مینوں شک لگدا ہے جو میں نیڑے لگ گیا میری زندگی دے آثار مکن لگن میں قریب المرگ ہوتا پیا اللہ جی میں باقی دعا قبول کیتی آخری دعا بھی قبول کر جدہ میرے ہوتے موت آوے میں تیرے سجدے وچ پیا ہوں نیک بندے دیا تمنا بھی نیک ہوندی ہے جیڑا بندہ گڈی تے بیٹھا ہوئے تے گانے پہ سندا ہوئے بستر تے لیٹیا پیا ہوئے تے کنجر نچاندا پیا ہوئے موبائل تے اسے حال ہے جے موت آ ونجے رب نو منہ وکھاون دے قابل ہو سی بندہ تے زندگی دی تے ضمانت ہے کوئی نہ جے بندہ ایہو جے غلط کم وچ پیا ہوئے نیک آدمی تے مسلمان آدمی تے چاہندا ہے کہ میرا خاتمہ کے ہوئے خاتمہ ایمان تے ہوئے ہر بندہ یہ دعا آپ ہی منگدا ہے مولوی کو دعاواں منگاندا ہے ول خاتمہ اچھا ہوئے تے عمل بھی تے نال اچھا ہونا چاہیے نا او بندہ دے اللہ میری تمنا ہے میری خواہش ہے کہ میرا ساہ نکلے تیرے سجدے دے اندر سجدہ کیتے پیاواں تیری عبادت وچ لگا پیاواں تا تو موت آ ونجے اللہ اے تمنا میری پوری کر نیک تمنائی نیک بندے دی قبولیت دا دروازہ اللہ کھول دیتا اللہ دعا قبول کیتی جدا موت دا ٹائم آیا اس لئے سجدے وچ پیا تے اتو اسرائیل آ گیا روح قبض ہو گئی اسے سجدے دی حالت دے اندر دنیا تو ٹر گیا
جڑے ویلے تے موت آ گئی ہے نبی کریم فرماتے نے اس بندے نو اللہ دے دربار دے اندر پیش کیتا گیا. کتھے پیش کیتا گیا؟ توجہ ہے بھائی. آخری گل دیا آخری گلاں پہ آؤندیاں. پوری گل شاید میں نہ سنا سکا جڑی اینڈ تک پہنچتی پی او پوری کر دیواں. اجازت ہے؟ اللہ دے پاک باز بندے فرماندے اللہ دے دربار پیش ہونا بندہ. اللہ نے فرشتیاں نو آکھنے لے او دا نامہ اعمال لے او ترازو او عدل تے انصاف دے فیصلے کراں. کتنی اس نیکیاں کیتیاں کتنے خلوص نال کیتیاں کتنے یقین نال کیتیاں. وہ سارا معاملہ اللہ دے دربار پیش ہویا. نامہ اعمال چیک ہو گیا. جڑے ویلے سب کچھ چیک ہو گیا ہن اللہ نے فیصلہ سناونا ہے. اللہ پاک نے فیصلہ سنا کے کیا چلو یار اس بندے نو میری رحمت نال جنت وچ گھن ونجو. سبحان اللہ. 500 سال دا عابد اور جیدی زندگی ساری گزری بھی عبادت چاہتے موت بھی دی حالت ہے عبادت چاہیے. اللہ نے فیصلہ کیتا لے جاؤ اینو جنت وچ میری رحمت نال. ہن ٹکٹ جنت دا مل گیا ٹھاٹ باٹ نال ویندا پیا فرشتے لئی ویندے. دل وچ خیال آ گیا کہ 500 سال عبادت کیتی ہے مریا بھی سجدے دی حالت چاں تے جڑے ویلے جنت دا فیصلہ ہوئے واتی اللہ دے میری رحمت نال وج. میرے سجدے دا تا ذکر ہی کوئی نہیں میری نماز دا تا ذکر ہی کوئی نہیں میری عبادت لمبی لمبی او دا ذکر ہی کوئی نہیں. ایو دل سچے دا ودا تے اللہ تا دلاں دے حال. اللہ کریم فرماتا ہے او فرشتے او ٹھہر جاؤ. فرشتے ٹھہر گئے. اللہ فرماتا ہے رخ موڑو. کیا کرو؟ رخ موڑو. اس بندے دا بہشت والے پاسے منہ نہیں کرنا. اللہ ہن تا آکھے لے ونجو تے ہن کدے منہ کراں. آکھے جہنم والے پاسے لے ونجو. آکھے جہنم دے اندر بھی نہیں جانا جہنم دے قریب ہی نہیں جانا. 500 سال دی مسافت تو اس نو صرف گزارنا ہے. جہنم کتنی دور ہوئے 500 سال دی مسافت تو دور ہوئے اتھو خالی اینو گزار کے اگا لے وجو وقت اگلی گل بات ہے چوسی. اس بندے دا رخ مڑیا فرشتے جہنم والے پاسے لے گئے. توڑ بھی نہیں لے گئے کنارے تے بھی نہیں لے گئے. اجے سفر کرنا تے 500 سال بھی لگ سکتے ہیں. اتنی دور اتھو گزر دے پین تاں جو جہنم دی بٹھی وچوں ہوا دا گرم جھونکا نکلیا. او ہوا تے لو چلی گرم او جنوں اسا لو آکھنے ہاں جون دے مہینے میں گرم لو چلی. اس نیک عابد نو لو لگی او دا حلق بھی خشک ہو گیا او دا وجود بھی خشک ہو گیا. تے او زور زور نال فرشتے نو آکھن لگا العطش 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 جلدی کرو پانی دا انتظام کرو. میری تا زبان بھی خشک ہو گئی ہے تے میرا گلا بھی خشک ہو. او پانی دا انتظام کرو لے او پانی تے پانی تے پانی. اے آدھا ویندا ہی تاں جو ایک فرشتہ دوروں نظر آئے جے دے ہاتھ وچ ایک پیالہ پانی دا ایک پیالہ پانی دا آدھا نو جلدی کرو بلاؤ میں دے کولو پانی لینا ہے. او جڑے ویلے نیڑے آیا آدھا کے شے لئی ودے پیالے دے اندر آکھے پانی ہے. آکھے اللہ دا واسطہ ہی پانی دو سکے پانی مفت تا نہیں لبدا. اے کوئی دنیا دا جہان تا نہیں کھو وچوں ٹین بھر کے لے آؤ ڈول تے موقع بھر کے لے آؤ. اے اج قیامت دا دن نہیں ایتھے ہر چیز دا مل لگا کھلا ہے ہر چیز دی قیمت بڑی کھلی ہے. 5 پیسے دے سے تا لے سے او سکے وما سامنو اے دی قیمت دس کتنی لینی ہے. او سکے اج دنیا دے پیسے بھی نہیں چلنے. 500 1000 دے نوٹ دی بھی قدر کوئی نہیں. آج ڈالر دی بھی قدر کوئی نہیں ریال دی بھی قدر کوئی نہیں درہم تے دینار دی بھی قدر کوئی نہیں. اے بہت وڈی قیمت نال لبسی ہو سکے اللہ دا نائی قیمت دستے پیالہ پکڑا ہو سکے 500 سال دی عبادت جیڑی صرف اللہ واسطے ہوئی ہے جے دے وچ ریاکاری بھی نہ ہوئے. او لگ سی تے ایک پیالہ
اس آکھول ایک قیمت میرے کول ہے، میں 500 سال جیندہ بھی رہا تے 500 سال عبادت ہی اللہ واسطے کردا رہا، اور کسے نو نہیں وکھائی، اونوں وکھا کے اس آکھے اے ہے، اس آکھے اے ساری مینوں دے، اے پیالہ 500 سال دی عبادت اونوں دے دیتی تے ایک پیالہ پانی دا اس پیتا، حلق ٹھیک ہو گیا، جان اچ جان آ گئی۔ اللہ فرشتیاں نو آدا اینو موڑو، پیچھے موڑو، پیچھے موڑ کے آگے اللہ کو، اللہ فرماتا سنا، اللہ کے سناوا، اللہ فرماتا ہن انج کر 500 سال جڑا انار کھاندا رہے او دا حساب دے، 500 سال جڑا میں پانی دا چشمہ جاری کیتا او دے چو پیالے بھر بھر کے پیندا رہا، گنیا نہیں کدے، دن چ کتنی واری پیتے نہیں، رات چ کتنی واری پیندا تے کھاندا رہا تے 500 سال دے عرصے دے اندر کتنا کچھ نعمتاں کھادیاں نہیں، کتنا کچھ استعمال کیتیاں نہیں۔ اللہ پاک فرماوے ثم لتسألن یومئذ عن النعیم، جڑیاں میں بندے نو نعمتاں دینیاں دنیا دے اندر، میں انہاں دے بارے پوچھنا بھی ہے تے سوال بھی کرنا ہے۔ جوانی نعمت ہی کتے خرچ کیتی ہوئی، مال دولت نعمت ہی کتے خرچ کر کے آئے، اکھاں والی نعمت کتے خرچ کیتی ہوئی، صحت والی نعمت کتے خرچ کیتی ہے، مال دولت کتے خرچ کیتی ہے، تینوں میں لمبی عمر دیتی کتے خرچ کیتی۔ اللہ نے ایک ایک نعمت دے بارے سوال کرنا ہے، بندے نو آکھنا جلدی کر حساب دے پیالیاں دا، حساب دے اناراں دا۔ اس لئے بندے نو خبر ہوئی کہ میں کیڑی غلطی کیتی ہے، جیڑی گل میں سوچی آئی اج اوہ گل میرے گل پہ گئی ہے۔ اللہ فرماتا جلدی کر حساب دے ساری چیزاں دا۔ توجہ ہے کیوں؟ جیڑی تیری عبادت ہے جس تے تو ناز کیتا ہے، جو 500 سال عبادت، او تا ایک پیالے دے بدلے دے آیا ہے، ہون تا تیرا نامہ عمال ہویا پہ خالی، ہون دس میرے نال کے کر سے؟ اتھے ہاتھ جوڑ کے آدھے اللہ سوا تیری رحمت دے، سوا تیرے فضل دے اور کوئی سہارا نہیں، سوا تیرے فضل دے اور کوئی سہارا نہیں۔ اللہ یقین آ گیا ہے کہ جنت مل سی نماز روزے نال نہیں، تیری رحمت نال مل سی۔ میری 500 سال دی عبادت ہکے پیالے تے خرچ ہو گئی ہے، میں اس عبادت تے کیویں ناز کر سکدا؟ ناز کر سکدا تا اس چیز تے جدی قیمت ہی میں ادا نہیں کیتی تے اللہ مفت وچ اپنی رحمت عطا کر دیتی۔ یہ رحمت ملنی چاہیے کہ نہیں؟ اساں دے محتاج ہاں کہ کوئی نہ۔ اچھا ایک گل کراں چا کوڑی گل کراں چا، اے جڑی نبی پاک دی سنت ہے، یہ چہرے تے سنت ہوئے تے دن قیامت دے اللہ ایدہ حیا کر کے پتہ نہیں کتنے گناہ معاف کر کے بندے نو جنت۔ سبحان اللہ، کہ چونکہ اس میرے محمد دی شکل نال شکل ملائی ہے، کہ میرے نبی دے چہرے تے بھی سنت سجی ہے، اس میرے نبی دی نقل اتاری ہے کہ اپنے چہرے نو نبی دی سنت نال سجا دیتا۔ اللہ فرماتا ہے او دے حیا دی وجہ نال میں کئی بندیاں نو بہشت بری نے داخل کر دے سا۔ سبحان اللہ۔ ان کے خیال یہ عمل ہونا چاہیے؟ جی ہاں۔ کیڑے کیڑے بندے تیار ہو؟ یہ سودا نقدی ہے، ادھار والا نہیں۔ ادھار تک مارکیٹ وچ ہو سی نا، ایتھے ادھار کوئی نہیں، ایتھے نقد سودا ہے کہ جڑے بندے تیار ہو اللہ نو اپنے گواہ بنا کے اس میدان وچ وعدہ چا کرو اللہ جڑا جرم اس تو پہلے کیتا ہے، چونکہ اگر اس سے حال وچ بندے تے موت آ گئی، رب کعبہ دی قسم حوض کوثر تے نبی پاک نے ایہو جے بندے نو متھے نہیں لاونا۔ سبحان اللہ۔ ہن بندے دا آخری سہارا تے ایہو ہوندا ہے کہ نبی پاک سفارش کر سن، انہاں دے ہتھوں حوض کوثر پیساں تے نبی پاک آکھن اے میرے متھے بھی، جس نو متھے نہیں لاونا او دی سفارش کیا کرنی ہے؟ جس نو متھے نہیں لاونا اونوں حوض کوثر دا پیالہ کینے نصیب ہونا ہے؟ جس حوض کوثر پیونا ہے، نبی دی شفاعت دا حقدار بننا چاہندا ہے، او نبی پاک دی اس سنت زندہ کرنے واسطے تیار ہے؟ جی وہ سارے انشاءاللہ آکھو نا تیار ہو نا؟ اللہ عمل دی توفیق عطا فرماوے، زندگی باقی، ملاقات باقی، وما علینا۔